اج دی محفل دے مہمانِ خصوصی جناب چوہدری ابوبکر بھٹی صاحب، سانوں بڑی خوشی ہوئی اے۔ خیر، میرا تے تعارف ہونا، روبرو یا بالمشافہہ زیادہ اج ہی ہویا اے تے بڑا اچھا لگ رہیا اے تے انہاں دی ایہہ آمد دا بہت شکریہ۔ اور ایہہ وی بڑی خوشی ہوئی اے کہ بھٹی صاحب ماشاءاللہ ادب دے نال بڑا شغف رکھدے نیں اور اس واسطے اج اسی انہاں نوں ایہہ دعوتِ کلام دے رہے ہاں کہ اوہ آ کے اپنا علامہ اقبال صاحب دے بارے کوئی گفت و شنید یا کوئی اشعار دی صورت دے وچ اپنا اظہارِ خیال کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب توں پہلے تے میں پنجابی ادبی جیہڑا ڈیرا اے، ایہدے آرگنائزر، میرے وڈے بزرگ بھائی، دوست سیٹھ اصغر پہلوان رحمانی تے ایہناں دی پوری ٹیم دا انتہائی مشکور ہاں کہ جنہاں نے مینوں عزت بخشی۔ تے میں سمجھنا کہ جیہڑا پنجابی کلچر دا ساڈا بڑی سپیڈ چ قتل ہون ڈیا اے، پنجابی کلچر تباہ ہون ڈیا اے، ایہناں نے اجاگر رکھیا اے، زندہ رکھیا اے۔ اج اسی اس ڈیرے دے وچ سارے بیٹھے اوہنوں انجوائے کردے پئے آں۔ ساڈا جیہڑا پنجابی کلچر اے، اوہ اج وی زندہ اے۔ ایہناں لوکاں دی کاوش دے نال اج وی پنجابی ڈیرا آباد اے تے اسی اوتھے بہہ کے اپنے خیالات دا اظہار کرنے پئے آں۔ اج ایہناں نے اقبال ڈے the رکھیا اے۔ علامہ محمد اقبال، جیہڑا کہ علامہ صاحب نے اگے بیان کیتا اے، اوہناں دے اشعار سمجھن واسطے نا ڈونگھا دماغ چاہیدا اے، گہرا دماغ چاہیدا اے۔ واہ۔ اوہناں دے اشعار معرفت دے نیں سارے۔ جنی اوہناں دی شاعری اے کوئی عشق دی، اوہ ظاہری عشق نہیں اے، اوہ معرفت دی اے، روحانی اے۔ تے علامہ اقبال دا جیہڑا مفکر جیہڑا رہندا قوم واسطے، اوہ ایہہ ہی سی کہ عوام چ بیداری، جیہڑی خودی دی بیداری اے، اوہ اجاگر کیتی جائے۔ تے میں ایہناں دا بڑا ہی مشکور ہاں کہ جنہاں نے ایہہ آرگنائز کیتا اے۔ تے ایہہ ڈیرا اللہ کرے سلامت رہے، قائم رہے، دائم رہے۔ انشاءاللہ جی۔ تے میں ایہناں دا ساریاں دا دلی طور تے خراجِ تحسین پیش کرنا واں کہ جنہاں نے ایہہ آرگنائز کیتا اے۔ باقی شکریہ۔ جی، وعلیکم السلام۔ جی جناب، چوہدری ابوبکر بھٹی صاحب نے ماشاءاللہ دریا نوں پیالے دے وچ بند کر دتا اے۔ انہاں بڑیاں سوہنیاں گلاں چند کیتیاں نیں اور کلچر دے بارے، علامہ اقبال صاحب دے بارے۔